یستطیعون، اور جنہاں دنیا تے سجدہ نہیں کیتا، مینوں نہیں چکے، اللہ اکبر آج جھکن لگیں گے تے پھر میرا رب کی کہے گا فلا یستطیعون، اللہ پاک انہاں نوں استطاعت بھی نہیں دے گا، اللہ پاک انہاں دی قبراں نوں تختہ بنا دے گا، تختہ سیدھا توپ بن جائے گا۔ او میرے محترم بھائیو، اے دن تو آواں تو پہنا جڑے بھائی نماز نہیں پڑھ دے آج آنکھیں ایسی نماز پڑھ لئیے۔ او میرے محترم بھائیو، ہن ساڈے کول موقع ہے اسی اپنے آپ کے 5 نمازاں فرضاں تے فرض ہی سمجھیے، اے نہ ہوئے کہ ایک دی پڑھ لی۔ او جناب بندہ نے پوچھا نا بھائی کیڑیاں نمازاں پڑھنا ہے؟ ابے جی میں نا فجر پڑھ لینا تے عشاء پڑھنا، باقی ساریاں وچے ہی یار